ماشاءاللہ اپنی اپنی جگہ تے تشریف جڑے جڑے دان دی چنے تسا اپنی جگہ تے تسا ماشاءاللہ ایک نظر دے کے تے دیدار کر ایک لمحہ بھی دیدار کر ماشاءاللہ جڑے سکے تے تے شامیاں دے تے تشریف فرما انہاں دی انہاں دی شش دا لیول ایسے کہ ماشاءاللہ الحمد لله ثم الحمد لله الله دے فضل و کرم اون دی لطف و عنایت کرم نوازی اور بے حد احسان کہ آل نبی اولاد نبی پروردہ آغوش ولایت جانشین نصیب ملت